اوئے ہوئے ہوئے۔ ایہہ چھت وی اوہی اے۔ ہاں، ایہہ چھت وی اوہ۔ لیکن وقت گزرن دے نال نال ایہدی جیہڑی حالت بڑی خستہ ہو گئی اے جی۔ ایہہ سن جی پرانے پاکستان بنن توں پہلے پنڈ جوڑیاں کلاں دا گھر پرانا۔ ماسٹر مکند لال جی جیہڑے سکول وی جوڑیاں کلاں ہی پڑھاندے سی۔ اوہی بنیاں نیں آ۔ سارا کمرہ جی اپنی اصلی حالت وچ موجود اے۔ ٹھیک اے جی۔ ایہہ جناب کہہ لو کہ اوس ویلے میناکاری کردے سن لوک۔ ایہہ نقش جیہڑے دیوار تے بنائے نیں ڈاٹاں دی صورت وچ۔ جی، اتل شرما جی، ہاں۔ ایہہ جی تہاڈے گھر دا جیہڑا فرنٹ، ہاں، فرنٹ سی۔ فرنٹ سی۔ ایہہ بالکل، ایہہ کی دروازہ ایتھے سی، ایہہ فرنٹ والا دروازہ اپنی جگہ دے اُتے ہی اے۔ ٹھیک اے۔ صرف ایہہ دیوار اتلی بنی، ہاں۔ تے سائیڈ دا پلر بنیا۔ ایہہ دیوار وی اوریجنل اے۔ بالکل صحیح۔ ایہہ جیہڑی۔ صحیح۔ باقی ایہہ حصہ جیہڑا نا، سب پرانا اے۔ ایہہ پورا اوہ دیوار توں لے کے پورا دوبارہ سی۔ جی۔ ایہہ گھر اک سکھ دا سی۔ اچھا، اچھا، ناں دا نئیں پتا تہانوں؟ نشانے باز وی اوہ اینا کُ سی، دسدے نیں کہ اُتے کھلو کے گن لے کھلوندا سی نا، ہاں۔ باہر سڑک یونین کونسل دے کول۔ ہاں۔ تسی سوئی وی تھلے رکھ دیو تے اُتوں نشانہ ماردا سی۔ اللہ۔ بہت اوکھا ایتھوں گیا سی۔ اٹھدا نئیں سی۔ نئیں، ایتھوں جاندا نئیں سی، نئیں مینوں رہن دیو۔ ایہہ ہو گیا جی اپنا کوئی 30 توں اُتے لا لو۔ 40 کو سال۔ ہاں، 40 سال۔ 40 کو سال۔ اچھا، اچھا۔ جی اتل جی، میں امید کردا واں کہ تسی آن والے وقت چ پنڈ جوڑیاں کلاں دا وزٹ کرو گے اور ایس دکان دے جناب پکوڑے اور ٹکیاں وغیرہ تسی ٹیسٹ ضرور کرو گے۔ مہربانی جی، شکریہ۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا دوست خادم حسین اج اک نویں کہانی دے نال تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ اج دوستو، سانجھا پنجاب دی ٹیم پہنچی ہے جی پنڈ جوڑیاں کلاں، ضلع سیالکوٹ اور تحصیل وی سیالکوٹ۔ تے میں ایس ویلے اک درگاہ شریف دے وچ موجود ہاں تے میں تہانوں ایہناں بزرگاں دے درشن دیدارے کروانا واں۔ اندر جا کے ایہناں بابا جی دا کی نام اے، ساری گل بات۔ دوسرا مین کویسچن جیہڑا وے کہ ایہہ دربار شریف کیا آ، قیام پاکستان توں پہلے دا یا بعد دا، تے ایتھے ساڈے وڈے ویر نیں، سانوں دسن گے ایس چیز دے بارے۔ ٹھیک اے جی، ایہہ دربار دا صحن شریف اے جی۔ جی بھائی جان۔ جی سر۔ پیر سید عبدالجبار علی پوری رحمۃ اللہ علیہ شاہ صاحب، تاریخ وصال ایہناں دا جی 22 جمادی الثانی 1409 ہجری، 31 جنوری 1999، 1989 جی، بروز منگلوار۔ اور ایہدے تھلے لکھیا جی، یہ قبر نشان جنت ہے۔ ہے اس میں مقیم غلامِ پنجتن کا، جس کو مل گیا سایہ پنجتن کا، وہ ہے بامراد غلامِ پنجتن کا۔ ساڈے نال موجود ساڈے وڈے ویر جی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کی حال ہے محترم، ٹھیک ٹھاک ہو؟ جی الحمدللہ، دعا ہے۔ میرا نام ملک مروت ہے۔ ملک مروت۔ جی جناب۔ جی، پنڈ جوڑیاں کلاں۔ جی، جوڑیاں کلاں۔ ضلع تحصیل سیالکوٹ جی؟ جی، سیالکوٹ جناب۔ ٹھیک ہے جی۔ ایہناں بزرگاں دے بارے کی کجھ تسی اپنے وڈیاں توں سنیا؟ ایہہ بزرگ جیہڑے سن، پیر عبدالجبار شاہ صاحب، جی۔ اللہ پاک جنتاں چ اعلیٰ مقام کرے اور ایہناں دا سایہ، جی۔ اللہ پاک ایہناں دے صدقے ساڈے تے وی اپنی رحمت کرن۔ ثم آمین۔ ایہہ اللہ دے کامل ولی سن۔ ٹھیک ہے۔ اور ایہناں دے متعلق جو ساڈے بزرگاں دسیا، اوہ ایہہ کہ ایہناں دی جیہڑی ایہہ قبر مبارک ہے، ایہہ تقریباً 5 سال جیہڑی نا کھلی رہی سی۔ اچھا جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اور ایتھوں دے جیہڑے لوک سن، اوہناں وچ حضور وی اس ٹائم ہے سن۔ ٹھیک ہے۔ اور اوہ اس چیز نوں نہیں سن مندے۔ اور ایہناں نے ایہہ آکھیا سی کہ اگر میری قبر دے وچوں، میری میت چوں جیہڑا سمیل آوے، ٹھیک ہے، اور مینوں ساڑ دیو، مینوں دفنایو نہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ الحمدللہ جدوں اوہ پراسیس مکمل ہویا سارا، اور دیکھیا تے الحمدللہ جیہڑی خوشبو، اوہ لوک جیہڑے اس ٹائم موجود سن، اوہ آہندے نیں کدے وی نہیں سنگھی اوہو جیہی خوشبو جیہڑی سی۔ جی، جی، جی۔ ایہہ ایہناں the history ہے۔ اور اللہ دے کامل ولی سن، الحمدللہ۔ ٹھیک ہے۔ اور اللہ پاک ایہناں دی برکت دے نال اس جوڑیاں نوں اج تک شاد آباد رکھیا۔ جی، جے 5 سال بعد خوشبو آئی، فیر تاں میں اللہ دا کامل ولی ہاں۔ ایہہ الحمدللہ اللہ دے کامل ولی نیں۔ جی، جی۔ ٹھیک، کیوں کہ اللہ نے خود فرمایا کہ میرے جیہڑے ولی نیں، اوہ میرے دوست نیں۔ بے شک، بے شک۔ تے اللہ دے دوست کدے، جی، جی، جھوٹے نہیں ہو سکدے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ کیونکہ اللہ دی ذات خود حق ہے، اوہدے دوست وی حق ہی نیں۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، تے ایہدے نال ہی اک بزرگ ہور ہستی آرام فرما رہے نیں، ایہناں بارے اسی جاننے ہاں جی۔ پیر سید عاشق حسین شاہ صاحب رحمۃ اللہ علیہ، صاحبزادہ پیر سید عبدالجبار شاہ صاحب۔ اچھا جی، ٹھیک ہے۔ ایہناں دی جیہڑی تاریخ ولادت ہے جی، 1 جنوری 1938 تے تاریخ وفات 21 اگست 2009 بروز جمعۃ المبارک۔ اچھا جی، ایہہ اوہ بزرگ ہستی دے پتر سن۔ جی، ماشاءاللہ، صاحبزادہ صاحب نیں پیر عبدالجبار شاہ صاحب تے پیر عاشق حسین شاہ صاحب۔ ٹھیک ہے جی۔ اور ایہناں تے اللہ دا بڑا خاص کرم سی، اپنے والد دی دعا سی ایہناں دے نال۔ صحیح۔ تے ایہناں دیاں بڑیاں کرامات سن۔ اور جدوں دے ایہہ ہوئے نیں، پردہ کیتا ایہناں، اور جوڑیاں واسطے یقین منو کہ اک حساب دا نا، ایہہ موٹے لفظاں چ کہہ سکدے آں کہ اللہ دی رحمت جیہڑی ہے نا، اوہ کٹ گئی۔ ہاں، اچھا، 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 ٹھیک۔ کیونکہ ایہہ وی اللہ دے خاص بندے سن، صحیح۔ ایہناں دے صاحبزادے سن۔ جی۔ اور ایہناں دے بڑے الحمدللہ اس پنڈ واسطے، ساڈے لوکاں واسطے ایہناں دیاں بڑیاں کرامات نیں، بڑیاں ایہناں دیاں عظمتاں نیں ساڈے واسطے۔ اللہ پاک ایہناں دا اپنا کروڑ کروڑ ایہناں تے اپنی رحمتاں برسان۔ کروڑاں رحمتاں کرے جی، آمین۔ حضور، ایہناں دی نسل اگوں چل رہی ہے، مطلب؟ نہیں، ایہناں دی ماشاءاللہ بیٹیاں نیں۔ اچھا جی۔ ٹھیک ہے، چار بیٹیاں نیں۔ ٹھیک ہے۔ بیٹا نیں۔ ہاں۔ اور ایہناں دے بھائی نیں، اوہ اوہناں دی ہے نسل، اوہ علی پور سیداں شریف نیں۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ مطلب ایہہ اسی گل کر سکدے آں کہ اپنا پیر سید عبدالجبار شاہ صاحب علی پور، جی، علی پیراں نوں منن والے سن، اوہناں دے پیروکار۔ جیہڑے سن نا پیر جماعت علی شاہ صاحب۔ ہاں جی۔ ٹھیک ہے، جی۔ جماعت الثانی صاحب۔ جی، جی۔ ایہہ اوہناں دے مرید سن، پیر عبدالجبار شاہ صاحب۔ ٹھیک، ٹھیک۔ اور ایہناں دا جیہڑا آبائی پنڈ ہے نا، اوہ وی علی پور سیداں شریف۔ ہاں جی۔ ایہہ میچ کھاندی ہے۔ ملک طارق صاحب سن، ہاں۔ اگوکی توں۔ اچھا جی۔ ایہہ ماشاءاللہ اس دربار شریف دا اوہ ایہدا جیہڑا کم ہے نا، اوہ سارا تقریباً اوہناں ہی کروایا۔ ٹھیک ہے۔ پیراں دے نال اوہناں دی بڑی محبت، عقیدت سی۔ جی۔ اور الحمدللہ اوہناں جیہڑا نا اپنے اچھے طریقے نال جنا کو بہتر کر سکدے سن، ایہہ سارا کم اوہناں نے کروایا۔ نقشے دا نہیں پتا اوہناں کتھوں لیا، لیکن ایہہ اوہناں اپنی محبت دا اظہار کیتا ہے بنا کے۔ کوئی شک نہیں جی، اوہ صاف نظر آ رہیا، مطلب کہ بہت ہی خوبصورت۔ میں جیہڑا کہ تہاڈی تھوڑی دیر پہلے اسی دکھا چکے ہاں۔ جی اتل شرما جی، میں اس ویلے تہاڈے پنڈ دے وچ موجود ہاں، یعنی پنڈ جوڑیاں کلاں، ضلع تحصیل سیالکوٹ۔ تے میں کہہ لو کہ جیہڑا بازار ہے اس ویلے پنڈ جوڑیاں کلاں دا، چوک کہہ لو تسی، بازار کہہ لو، اوہدا تہانوں ویو دکھا رہیا ہاں، اوہدے تہانوں درشن دیدارے کروا رہیا ہاں، ٹھیک ہے جی۔ تے میرے نال اپنا ملک مروت صاحب موجود نیں، جنہاں دی قیادت دے وچ اج اسی پنڈ جوڑیاں کلاں the history اور تاریخ نوں پھرولن جا رہے ہاں۔ تے جی ملک صاحب، تسیں دسیا کہ ساڈے پنڈ دی بہت قدیم، بلکہ تھرڈ جنریشن اے، میں سنیا رحمان بھائی دا کہنا۔ جی، جی۔ تے ایتھے نا مطلب ٹکی پکوڑے ایداں دا اپنا کم کر رہے۔ ایہہ وی ایتھے لوکل رہن والے نیں؟ جی، ایتھے رہن والے نیں، ماشاءاللہ تے بڑے قدیم رہن والے نیں۔ اچھا جی۔ تقریباً ایہہ چوتھی پیڑھی وی کم کردی اے جی۔ اچھا جی۔ چوتھی پیڑھی آہی کم کر رہی ماشاءاللہ۔ ٹھیک اے۔ بڑا وسیع کم اے، اللہ پاک ایہناں نوں عزت دے۔ صحیح اے۔ اور رزق برکت دے۔ مطلب چوتھی پیڑھی۔ ایہہ ریاض صاحب نیں، پکوڑے، ہاں۔ ایہناں دے والد صاحب وی کردے سن۔ اچھا۔ ٹھیک اے۔ صحیح اے۔ ایسے دکان تے ہی اودوں ایہہ کچیاں دکاناں سن بالکل۔ اچھا۔ ہاں، ٹھیک اے۔ تے ایہہ اگوں ایہناں دے بھتیجے نیں، ایہدے والد صاحب وی، عباس صاحب جیہڑے سن، جنتا دے گھر چ وفات پا گئے نیں، اوہ وی ایہی کم کردے سن۔ ٹھیک اے۔ فیر بھائی ریاض نے سٹینڈ لیا۔ ہاں، ہاں۔ ہن دکان ایہناں نے بند نہیں کیتی۔ صحیح اے۔ اوہ بڑی قدیم اے۔ ہاں، نہیں، تے ایہہ دسو، پکوڑے جوڑیاں کلاں تک ہی نیں یا ایہہ الحمدللہ ایہہ کہہ سکدے او کہ تسیں جیہڑے کوئی کسے دے مہمان آندے نیں، جتھوں وی آ رہے نیں، ہاں، ہاں۔ اور ایہہ مشہور نیں پکوڑے۔ اچھا، اچھا۔ سپیشلی ایہہ اوہ منگوا کے کھاندے وی نیں۔ ٹھیک اے، میں ایہناں نال گل کرنا چاہواں گا۔ السلام علیکم۔ السلام۔ کی حال اے چاچا جی؟ ٹھیک او؟ ٹھیک ٹھاک، تسیں سناؤ؟ ہاں جی۔ تہاڈا ناں؟ محمد فریاد۔ اچھا، تہاڈے والد صاحب سن؟ ٹھیک اے۔ مطلب اوہ اوہناں نے دکان نوں چلایا، دکان دی بنیاد رکھی۔ جی۔ ٹھیک اے۔ والد صاحب کنی دیر ڈیوٹی دیندے رہے؟ ایہناں دا اپنا 15 سال۔ والد صاحب نے 15 سال دتی، اس توں بعد تہاڈے؟ بھائی۔ بھائی، اچھا۔ بھائی نے دتی کوئی 15 سال۔ ٹھیک، کل ملا کے کنا عرصہ ہو گیا وے؟ ایہہ ہو گیا جی اپنا 30 توں اُتے لا لو۔ 40 کو سال۔ ہاں، 40 سال۔ 40 کو سال۔ اچھا، اچھا۔ جی عبدل جی، میں امید کردا واں کہ تسیں آن والے وقت چ پنڈ جوڑیاں کلاں دا وزٹ کرو گے اور ایس دکان دے جناب پکوڑے اور ٹکیاں وغیرہ تسیں ٹیسٹ ضرور کرو گے۔ مہربانی، شکریہ۔ اوکے۔ ذرا بنا لو منڈے جیہڑے ایہہ۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ مطلب ایہہ اندر جی ایہناں نے اپنا سارا سلسلہ کیتا وی ایتھے آ کے لوک کھاندے پیندے نیں۔ ٹھیک اے جی، پنڈ ٹائپ ماحول اے۔ ایہہ ساڈا پکوڑیاں واسطے تے دبئی ساڈا اے۔ اچھا، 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 ہوٹل وی اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ صحیح۔ بہت ودھیا جی۔ چلو جی، باقی اس توں بعد جناب ملک صاحب، ایہہ گل کر سکنے آں کہ پنڈ جوڑیاں کلاں دے وچ جیہڑا رونق والا ایریا ہویا اے؟ جی، جی، الحمدللہ۔ مطلب ایتھے تسیں کہہ لو کہ رونق لگی رہندی اے۔ ایہہ تسیں کہہ سکدے او پگوال دی تسیں بنا کے آئے نا ویڈیو۔ ہاں جی۔ الحمدللہ جوڑیاں ایسا پنڈ اے کہ ایتھے دن چڑھدا اے، اچھا، تے رونق شروع ہوندی اے۔ واہ جی۔ اور رات گئے تقریباً تسیں 1-2 وجے تک الحمدللہ بازار دے وچ ایس طرح چہل قدمی ہوندی رہندی اے۔ زبردست۔ ٹھیک ہو گیا۔ ایہہ طارق پرنس صاحب نیں جی، ایہہ وی ماشاءاللہ جدی پشتی ایتھوں دے رہن والے نیں۔ اچھا جی، وعلیکم السلام۔ طارق صاحب ناں ایہناں دا۔ ٹھیک اے۔ طارق مہر۔ ایہناں دے والد صاحب ماشاءاللہ ایتھے بڑی، اللہ اوہناں دے جنتاں دے گھر کرے، بڑے پرانے کم کرن والے سن۔ چاہ دا ماشاءاللہ اوہناں دا اک بڑا برانڈ سی، بڑا ٹیسٹ سی اوہناں دے ہتھ چ، اللہ نے بڑی برکت پائی سی۔ ہاں۔ اور ایہناں دے ہتھ وی آئے سی، لیکن ایہہ اوہناں دا اپنے ہتھ جھاڑ بیٹھے نیں ایس کم دے۔ صحیح، صحیح۔ اچھا، ایہناں دا تعلق مہر برادری؟ مہر برادری۔ اور ایہناں دے وی وڈے وڈیرے جدی جی، ایتھوں رہن۔ جوڑیاں کلاں دے رہن والے۔ پنڈ جوڑیاں کلاں۔ ایہہ گلی پرانی اے؟ ہیں؟ گلی پرانی اے؟ ایہہ پرانی اے گلی۔ اچھا۔ جیہڑیاں مین گلیاں تسیں لبھدے او نا چھوٹیاں، ہاں، ہاں۔ اوہ اگے۔ اوہ اگے نیں۔ تے ایس پاسے، ایہہ تھوڑا ایہدے وچ چاننا پاؤ۔ ایہہ جناب بزرگ نیں، ہندوستان پاکستان بنن توں پہلاں دے ایتھے بزرگ نیں، ایہہ بعد چ آئے۔ اچھا، اچھا۔ ایہہ بورڈ وی اودوں دا، ہندوستان پاکستان بنن توں پہلاں دا۔ اچھا، اچھا۔ السلام علیکم۔ ٹھیک اے۔ اچھا جی۔ ایہہ شروع ساڈے بابیاں رونقاں لائیاں نیں۔ اک پرانی نشانی اے۔ جس طرح پنڈاں تھاواں دے وچ اک دائرہ ہوندا سی، ہے نا؟ ہاں ملک صاحب، دائرہ تسیں کہہ لو۔ جی، ہاں، ایہہ دائرہ ہی جے۔ دائرہ، ہاں۔ ایہہ دائرہ جے، اساں بزرگ آ کے باہی جاندے۔ جان محمد صاحب۔ ہاں جی، ہاں جی۔ پہلے دے نیں ماشاءاللہ، پاکستان ہندوستان بنن توں پہلے دے۔ کون؟ ایہہ بزرگاں نے۔ اچھا، اچھا، ایہہ بزرگ، ٹھیک اے۔ تے ایتھے بابا جان محمد سائیں، میلہ شیلہ وی لگدا سی؟ لگدا سی۔ بھنڈارا؟ نہیں، پہلے ہندوآں سکھاں دے ویلے دا۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ایہہ پنڈ دا دائرہ تے پنڈ جوڑیاں کلاں دی کیہڑی باہی بن گئی؟ دکھن پہاڑ چڑھدا لہندا۔ ایہہ چڑھدا۔ چڑھدا پاسا۔ ایہہ چڑھدا۔ ایہہ اک ادارہ ایہدے نال اے، ایہہ کھلا اے، وسیع جگہ ہے، اک سی ایہہ سارا۔ ٹھیک اے۔ ایہہ تھوڑا ایہناں بزرگاں دی وجہ نال سیپریٹ کیتا۔ جی، جی۔ اوہدے چ کوئی فوتگی کرنی، کچھ نہیں، گڈی نہیں، کوئی نہیں۔ ایہہ جی پرانا بوہڑ دا رخ، جیہڑا دائرے دی حد توں وی باہر تک باہر۔ بہت پرانا ہے بوہڑ۔ اولڈ ہور درخت ہے سن، لیکن اوہ ختم کر دتے نیں اگلے ایس ادارے چ۔ صحیح۔ بہت ودھیا جی۔ ہاں جی۔ ایہہ ایہدے نال۔ اچھا، ایہہ اک ہی چیز سی۔ ایہہ کنے سیٹ کر لیا ایتھے ایہہ سسٹم؟ ہیں؟ ایہہ میں پچھیا نا کہ ایہہ کنے رکھیا بینچ بونچ؟ جی۔ ایہہ یونین کونسل اے۔ ایہہ یونین کونسل۔ ایہہ جانوراں دے ڈاکٹر دا دفتر اے۔ کنے پنڈ لگدے جی یونین کونسل دے؟ کنے پنڈ؟ 18 پنڈ جی۔ 18 پنڈ۔ 18 پنڈ۔ ہاں۔ میاں صاحب، ایہہ دروازہ پرانا جی۔ ایہہ دروازہ پرانا۔ ہاں۔ ایہہ جناب پرانا دروازہ اے۔ ایتھے ایہہ وے ڈنگر ڈاکٹر دا دفتر اے۔ اچھا۔ ایہہ اوہ باہر بنایا۔ ٹھیک۔ جیہڑا محکمہ زراعت والے نے، اوہناں دا اوہ ہاسپٹل دے کول بنایا۔ ٹھیک۔ ہاسپٹل دی جگہ اے، تہانوں گھر وکھانے آں، جیہڑا ہندوستان پاکستان اودوں دا بنیا سکھاں دا۔ اوہناں دے بزرگاں نے اوہ جگہ دتی اے، گورنمنٹ ہاسپٹل دی پوری۔ اچھا۔ اوہ ہاسپٹل اوتھے اے۔ جی، تسی گل کردے سی نا، اوہ ایہہ مکان۔ اتل، اوہناں دا گھر اے؟ ہاں، ہاں۔ اتل جی، اسی ایہہ، سوری، میں پچھے تہانوں دسنا بھل گیا سی، جدوں یونین کونسل توں باہر ٹرن لیا نا اندر والے پاسے، تے اسی تہاڈے گھر نوں آ رہے ساں۔ تے ایہہ گھر سی اوہ جی، مطلب ماسٹر مکند لال جی۔ ہاں جی۔ اوہناں دا گھر سی جی۔ ایہہ بڑی گھر اے، ریسنٹلی ویکھو، اجے وی کم چالو اے۔ کم چل رہیا، چنائی وغیرہ ہو رہی اے جی۔ تھوڑا جیہا فیر بنا کے ویکھو نا، ہاں۔ نظر آ رہیا نا بنے گا۔ اوہ اپر تے نہیں کوئی ہے جی اتے؟ اتے جانا ذرا ایہناں نوں پچھو بھلا۔ ایہہ چھت تے بیٹا جانا۔ اوہ پرانی بلڈنگ ہوئی۔ ایہہ وی بلڈنگ اوتھے ہندوستان دی۔ ہاں، بہت۔ ایہہ سردار دی سی کسے دی۔ اچھا۔ آہ کوئی دروازہ ہونے دا۔ بابا جی، دروازہ بند کری۔ اوہو۔ اچھا، اچھا۔ ایہہ تسی ملک صاحب ذہن نشین کر لو، ایہہ کیہڑا پوائنٹ اے، سوال اسی بابا جی کول پچھاں گے۔ ایہہ گھر کیہدا سی؟ صحیح اے نا میاں جی اپنا؟ میں کیہا بزرگاں کے سوال رکھ لاں گے کہ ایہہ گھر کیہدا سی۔ ایہہ گھر اک سکھ دا سی، سردار دا۔ اچھا، ناں دا نہیں پتا تہانوں؟ نشانے باز وی اوہ اینا کو سی، دسدے نیں کہ اتے ایہہ گن لے کے کھلوندا سی نا، باہر سڑک یونین کونسل دے کول۔ ہاں۔ تسی سوئی وی تھلے رکھدے او تے اتھوں نشانہ ماردا سی۔ اللہ۔ بہت اوکھا اتھوں گیا سی۔ اٹھدا نہیں سی۔ نہیں، اتھوں جاندا نہیں سی، آہندا سی مینوں رہن دیو۔ ایہہ کچھ ٹائم تے گھر آباد اے ایس ویلے، گھر آباد اے؟ آباد اے، چیئرمین صاحب دا۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ آ جاؤ ادھر۔ اچھا جی۔ اوہ اندر وی تہانوں وکھاندے۔ ایہہ توڑ مطلب اگے سارا گھر اوہناں نہیں دا؟ سر، ایہہ سدھی دیوار جیہڑی۔ اچھا، اچھا۔ ایہہ ایریا اوہناں دا ای، لیکن دیوار جیہڑی سدھی، جیہڑی اولڈ اے۔ ٹھیک اے۔ تے بالکل ایس گھر دے سامنے اتل جی، ایہہ تہاڈے بزرگاں دا گھر سی؟ ایہہ بزرگاں دا گھر۔ مین دروازہ اوہناں دا ایہہ سی، ایتھے سی؟ نہیں، نہیں، اوس پاسے۔ اچھا، اچھا۔ مین دروازہ، آہو، ادھر جانا۔ ہاں جی۔ جاؤ، وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ آواز نہیں آ رہی نا؟ آ جاؤ، آ جاؤ۔ ہاں، ہے جی سارے دروازے۔ اوہ ویکھو، ایہہ ہے جی۔ ایہہ دروازے اوہ اوسے ویلے دے۔ اچھا، اچھا۔ ایہہ ڈیزائن اوہی، ایہہ ڈیزائن اوہناں نے آکھیا سی ساڈے پنڈ دے اک منڈے نوں۔ ہاں۔ کہ توں یار ایہہ اوہناں نوں پچھ لے، ایہہ ڈیزائن خراب اے۔ بھائی، ایہہ دروازہ تھوڑا جیہا ڈھول۔ ایہہ گھر والی گل اے کہ ادھر پیتا، ادھر پیتا، تہاڈا اپنا گھر۔ ایہدے کوئی فرق اے؟ پرانا ای۔ ہاں۔ مینوں پتا ای سارا بنیا تے بس باہر باہر دی دیوار بنائی۔ اچھا جناب، ایہہ دروازہ اوہ، ایہہ دروازہ اوہ دوویں۔ اوہ وی، ایہہ وی۔ بچی۔ تے ایہہ جی اوس ویلے دیا بتی چراغ کرن چراغ کرن واسطے۔ تے ایہہ اتل شرما جی، ایہہ تہاڈے بزرگاں دا جناب گھر اے۔ ایہہ دروازہ ماسٹر مکند لال جی۔ اگے آ جاؤ۔ دروازے اوہناں دے ہتھاں نال بنے ہوئے نیں۔ ایہہ وی دروازے اوہی۔ ایہہ وی دروازہ آ، ایہہ وی ادھر ای۔ ادھروں ای جاواں گے باہر نوں۔ ایہہ ایہناں دیوار تے بنا لئی، لیکن دروازہ اوہی رہن دتا۔ اوہ وی دروازہ اوہی اے، ادھروں ای جاندے آں باہر نوں۔ ویکھو جی، ایہدی چگاٹھ چیک کرو۔ ہاں۔ پورے پورے شتیر نیں۔ پورا گھر دیاں دروازے بن جاندے نیں اک چگاٹھ دے نال۔ صحیح گل اے۔ ماسٹر مکند لال جی دے اٹھ پتر سن جی۔ جنہاں دا اصل مکان ہے نا، اوہناں نے اپنا سامان رکھ کے تالا لایا۔ اچھا، اچھا۔ ہاں۔ اوہ ایتھے نہیں رہ رہے؟ نہیں، اوہ رہ رہے نیں، اوہناں دے اپنے جی نیں۔ ٹھیک ہے۔ تے چھت چینج ضرور ہوئے نیں جی، چھت بدلے۔ چھت ایہدا ہی ہویا۔ ہاں۔ تے ایہہ وی جیہڑی پھٹی ہے، ایہہ وی جیہڑی لکڑ ہے، ایہہ وی پرانی ہے، پرانی۔ بہت ودھیا۔ ٹھیک۔ ہاں جی۔ اچھا، اٹ اوہی بہتی لگی ہوئی ہے۔ ایہہ دیواراں جیہڑیاں نویاں بنیاں نا، سر جی۔ ایہدے چ وی ایہہ اٹ بہتی اوہی لگی ہے۔ لو جی۔ ایہہ وی اوہی۔ اک ایہہ دروازہ جی۔ ایہدے اندر وی اوہی ہے۔ ہاں جی۔ اندر وی اک دروازہ ہے۔ اوہی سادہ ہی بنیا۔ تے ایہہ بالے وی اوہی ہے۔ پہلے وڈی دیوار سی۔ پہلے بالے اوہی۔ ڈاٹ وڈی سی، ایہناں نے اوہناں تھوڑی اندر چھت دیکھ لو۔ مطلب کہ ایہہ تھوڑا جیہا آسرا کر۔ ویکھ، ویکھ، ویکھ۔ چلو، ادھر دی آؤ۔ جاؤ تسی اندر۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ چھت وی اوہی ہے۔ ہاں، ایہہ چھت جی اوہ۔ لیکن وقت گزرن دے نال نال ایہدی جیہڑی حالت بڑی خستہ ہو گئی ہے جی۔ ایہہ سن جی پرانے پاکستان بنن توں پہلے پنڈ جوڑیاں کلاں دا گھر پرانا۔ ماسٹر مکند لال جی، جیہڑے سکول وی جوڑیاں کلاں ہی پڑھاندے رہے۔ بہت ودھیا جی۔ اوہ ویکھیا جو اوہدیاں آ گئیاں دوبارہ جی، اوہ ہی پرانی۔ اتوں جیہڑا ہی۔ اوہ جیہڑے سردار صاحب سن، ایہناں دا نشانہ بہت سی۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے۔ اچھا، اوہ ماسٹر صاحب دے گھر سارا حصہ ہے نا؟ سارا گھر اوہناں دا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ایہدا وی چھت نہیں، ایہدا چھت بدلیا لگدا۔ پرانا۔ نہیں، اوہی ہے۔ پرانا۔ ایڈے بالے میاں جی کتھے ہوندے آ جی؟ ہاں، ایڈے لمے۔ ہے جے بالے۔ پرانا۔ ایہہ وی جی۔ اوہی بنیاں نیں آ۔ سارا کمرہ جی اپنی اصلی حالت وچ موجود ہے۔ ٹھیک ہے جی۔ ایہہ جناب کہہ لو کہ اوس ویلے میناکاری کردے سن لوک۔ ایہہ نقش جیہڑے دیوار تے بنائے نیں ڈاٹاں دی صورت دے وچ۔ واہ جی واہ۔ اک چبارا ایہہ ہوندا سی بڑا وڈا، ایہہ ٹوٹل ہی مک گیا۔ ایہہ ساری مہر فیملی رہندی اے ادھر۔ اچھا۔ ایہہ وی مہر فیملی کول سی، ایہہ وی بڑا وڈا چبارا سی، ایہہ مکان جنے بنے نیں۔ جی، جی۔ ایہہ سارا مہر فیملی کول سی۔ ٹھیک ہے۔ اوہ جیہڑی مہر فیملی کول سی، مقامی سن، جدی سن؟ نہیں، آئے۔ اچھا، آئے سن۔ اچھا۔ ایہہ بسندے نیں۔ ہاں، ایتھوں دے، ہاں۔ اوہ تسی دسیا جی چبارا۔ ایہہ تسی مندر ول تے نہیں نا گئے؟ نہیں، نہیں، ادھر جانا ہے۔ ادھر گیٹ ویکھنا میں۔ ہاں جی، ہاں جی، مین دروازہ ویکھنا۔ کیونکہ ایہہ تے ہن لایا نا۔ ایہہ ہی دروازہ مین۔ ایہہ دروازہ جی۔ لیکن اوہ جیہڑیاں ڈاٹاں سن، اوہ ایتھے سی۔ لیکن ایہہ دیوار تے پرانی ہے۔ پرانی ہے، پرانی ہے۔ ہاں، پرانی۔ ایہہ دیوار پرانی۔ ایہہ وی پچھوں ایہہ وی نا اتری دی سٹوری ویکھ کے۔ اوہ گرل وی پرانی ہے، اوہ پھٹیاں نیں۔ اوہ پرلی سریاں دی، اوہ ادھر سریاں دی جے، تے ایہہ پھٹیاں دی۔ صاف کھڑکی آ۔ ایہہ اوہ وی پرانی ہے۔ ایہہ اپنا پچھلا بوہا کھلا لئیے تے۔ آہو، ایہہ ساریاں مل جان، پر گھر کوئی وی نہیں نا ہونا۔ نہیں، گھر نیں بھا جی، گھر ہی نیں۔ چاچی گھر؟ گھر ہی نیں۔ دروازہ کھڑکاؤ، اس پاسے کھڑکاؤ نا۔ ادھر جلدی بنا۔ جی، اتل شرما جی۔ ہاں۔ ایہہ جی تہاڈے گھر دا جیہڑا فرنٹ، ہاں، فرنٹ سی۔ فرنٹ سی۔ ایہہ بالکل، ایہہ دروازہ ایتھے سی، ایہہ فرنٹ والا دروازہ اپنی جگہ دے اُتے ہی ہے۔ ٹھیک ہے۔ صرف ایہہ دیوار اتلی بنی، ہاں۔ تے سائیڈ دا پلر بنیا۔ ایہہ دیوار اوریجنل ہے۔ بالکل صحیح۔ ایہہ جیہڑی۔ صحیح۔ باقی ایہہ حصہ جیہڑا نا سب پرانا ہے۔ ایہہ پورا، اوہ دیوار توں لے کے بڑا بڑا دیوار ہے۔ ہاں جی، ایہہ تاں۔ چاچا جی۔ چاچی۔ ایہہ کی چیز اے؟ ایہہ وی چبارا سی، ایہہ دیکھو ڈاٹ۔ اچھا، اوہ جیہڑا، مطلب ایہہ ہور کسے دا۔ ہاں جی، ایہہ لیکن ختم ہو گیا سارے۔ ہاں۔ ایہہ وی چبارا۔ ہاں، ایہہ اینا کو جینوئن ای اے۔ ایہہ گارڈر پیا صرف، ایہہ وی ایہناں بینی آپ ای بنایا۔ ہاں۔ کیونکہ ایہہ جدید سی۔ ہاں، ہاں، ہاں۔ ایتھے ہوا ویکھو کڈی ٹھنڈی اے۔ ایہہ ساری دن ایہہ پیس ہے۔ ایدھر آ جاؤ، کھل گیا دروازہ۔ ایہہ جدید سنے پرانا اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ایہہ جناب جی۔ ایہہ جی اپنا میاں جی ہندو کمیونٹی، ہاں جی۔ جوڑیاں کلاں دی۔ ہاں جی۔ اوہناں دے گھر اسیں دکھا رہے ہاں جی۔ اچھا۔ ایہہ چھوٹا روشندان، ہاں۔ اوہ پٹیاں، یعنی سریے لا کے بعد چ پٹیاں لائیاں نیں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ تے مطلب ایہہ جیہڑے بزرگ نیں، ہاں جی۔ ایہناں نوں کجھ گھر دا حصہ الاٹ ہویا سی ایس ویلے گھر دا؟ ہاں جی، ایہہ حویلی نہیں، اوہ گھر وکھرا ای سی۔ اچھا، اوہ گھر۔ ایہہ دیوار اے جی گھر دی۔ ہاں۔ کیوں بابا جی، ایہہ دیوار اے۔ السلام علیکم جی۔ ایہہ پیس وکھرا سی۔ ایہہ چبارا جیہڑا سی نا، ایہہ وڈا۔ جیہڑا گلی دے دوواں پاسے۔ اچھا۔ ایہہ سی، ایہہ اک پیس سی۔ ایہہ کیہدا سی ایہہ؟ ایہہ جگہ اوہ سی جتھے سلیم مجھ بنھدا ہوندا۔ نہیں، ویسے ایہہ کیہدی؟ ایہہ اوپن ای سی بس۔ اوپن ای سی، اوہ فیر اوہنے قبضہ کر لیا سی۔ اچھا، اچھا۔ تے بابا جی، جیہدا چبارا سی، اوہدا ناں کی بھلا دسدے سن؟ ہاں جی۔ میں جیہدا چبارا سی۔ پتہ نہیں بہو کیہدا اے، ایہہ نہیں سانوں۔ اچھا۔ ہے ساری فیملی مہر برادری اے، ایس چبارے چ وی تے ایس چبارے۔ ٹھیک۔ ہو گیا جی۔ اوکے جی۔ ایہہ چھوٹا روشندان، ہتھ دا پٹی دا بنیا۔ ہاں جی۔ تے وعلیکم السلام۔ ایہہ پنڈ دا تسیں نا، ہاں۔ سینٹر اے۔ اچھا، مڈ۔ ہاں جی۔ ٹھیک اے۔ ایہہ سینٹر دا ایدھر پہاڑ بندا، ٹھیک۔ ایدھر دکھن، اچھا۔ پچھے چڑھدا، ایہہ سامنے لہندا۔ Okay, okay. ایہہ اسیں پنڈ دے سینٹر تے، مطلب کل ملا کے اگر ویکھیا جائے تے ماسٹر مکند لال جی دا جیہڑا گھر سی، پنڈ دا سینٹر۔ تقریباً۔ تقریباً، ٹھیک۔ تے فائل لے کے۔ ساری کیہڑی فائل دی گل کر؟ اچھا۔ تے بندے نے آہو، مینوں تے آکھیا توں، لیکن اوہدا نمبر نہیں لگدا ہونا۔ ایہہ وی چبارا سی جی۔ اچھا۔ ایہہ بنا کھڑیا ایہناں ساڈے مہراں نے، ایہہ وی مہر، اصل چ جوڑیاں دے چبارے جیہڑے نیں اوہ مل گئے نیں مہر برادری۔ ٹھیک اے۔ ایہناں ای قبضہ کیتا سارے پاسے۔ ٹھیک اے۔ ہاں جی۔ صحیح۔ ہاں۔ ایدھر آؤ استاد جی، 2 منٹ۔ ہاں جی، پیسے میرے کول نیں۔ اوہ دیوار اے جی سامنے۔ اچھا، اچھا۔ اوہ والی۔ تے ایہہ بوہڑ دا رکھ، ایہہ تے ہے تے ایڈا پرانا نہیں، لیکن ایہہ بڑی کھلی جیہی جگہ وے، ایہہ اسیں دائرہ ای۔ دائرہ سی پنڈ جوڑیاں کلاں دا۔ استاد جی، تہاڈے والا چبارا جیہڑا سی، ایہہ کوئی پتہ سی کہ کیہدا سی؟ اوہدے ناں دا کوئی پتہ ہووے؟ کس کھتری دا سی یا کیہڑے سکھ دا سی؟ بابے جدی اتھوں دے کی گلاں کردے سن بزرگ؟ شاہ جی، میں اگے گوگی ساں، میں ہن فیر آؤنا۔ نہیں یار۔ ایہہ ہن بزرگ نیں، ہن بزرگاں کول پچھو۔ ہن اسیں کیہناں کول جا رہے ہاں میاں جی، ذرا تھوڑا جیہا۔ ایہناں دا ناں اے، ایہہ نیں ایس پنڈ دے۔ جدی۔ جدی، ایہناں نوں پھپھی رکھو۔ اچھا، ہاں جی۔ ٹھیک اے۔ پورا پنڈ پھپھیاں دا۔ واہ۔ تے ایہناں دے کول پوریاں سٹوریاں۔ ٹھیک اے۔ ہاں جی۔ جدی ایس پنڈ دے۔ ہاں جی۔ ایہہ اک اک چیز چھپڑ نظر آ رہیا اے۔ ایہہ اپرلے پاسے بستی اے سائیاں دی، اچھا۔ چھپڑ دے۔ ٹھیک اے۔ ایہہ سمجھ لو نشانی اے۔ اچھا۔ اورلے پاسے مسلماناں دی بستی اے۔ ہاں۔ ایہہ 45 گھر نیں۔ اچھا۔ ایہہ تقریباً کوئی 440، 45 گھر اے۔ اچھا، اچھا، اچھا۔ ساڈے کول کاؤنٹنگ پوری اے، ہاں۔ کیوں اسیں ایس پنڈ دا رفاہ عامہ دے کم کرنے آں نا، کمیٹی ساڈی جیہڑی۔ اچھا، اچھا، اچھا۔ تے ساڈے کول اس وجہ نال کاؤنٹنگ اک اک گھر دی اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اچھا، پڑ پرانا ای اے؟ ہاں جی، ہاں۔ بہت پرانا۔ ہاں، ٹھیک۔